بولی نا فیصلہ باد والے نبی نو پتا جنتی کیڑا تے دوزخی کیڑا ایتھے تے نبی دے یاراں نو پتا جنتی کیڑا تے دوزخی کیڑا تے اللہ نو نہیں پتا جنتی دوزخی کیڑا ہے یقیناً پتہ ہے تے جے رب نو پتہ ہے جنتی کیڑا تے دوزخی کیڑا تے رب نے قیامت دا دن کیوں رکھے ادھر انسان دی روح نکلے تو ادھر اللہ فرماوے کہ جنت چلے جاؤ تے اے جنتی ہے ادھر روح نکلے اللہ فرمائے نے دوزخ چ جانا ہے دوزخ چلے جاؤ اے بھی تے کم ہو سکدا سی نا کہ انسان مرے تے او دا مقام اونوں اسی ویلے دے دتا جاوے پر کی وجہ قیامت دا دن کیوں رکھے ہے اللہ نو بھی پتہ جنتی کیڑا دوزخی کیڑا نبی نو پتا نبی دے غلاماں نو بھی پتا ہے اللہ نے پھر قیامت دا دیاڑا کیوں رکھیا ہے اصل وجہ ہی ہے بے او جڑے دنیا چ نبی دیاں شاناں نہیں ون دے اللہ نے انہاں نو دسنا ہے جدوں دوزخ وچ جاؤ گے کملی والا شفاعت کر کے باہر لے کے آوے گا اس دن نبی دے دشمناں نو پتہ لگ جائے گا عملانہ تے دوزخی بن دی سی جنت محمد لے کے دیتی جنت کملی والے لے کے دیتی ایک دن مدینے دی عورت آ گیا میرے نبی کو تے کہنے لگی ہیں یا رسول اللہ اے دین سارا مرداں واسطے ہی آیا ہے حضور فرمایا کیوں تے مدینے دی عورتاں کہہ لگیا کملی والے نماز تواڈے پیچھے پڑھن تے مرد جمعہ سنن تے خطبہ مرد حج کرن تواڈے نال جاواں تے مرد یا رسول اللہ جہاد تے جاواں تے مرد تے اسی عورتاں گھر وچ بس روٹیاں پکان تے بچے پالن واسطے آئیاں سانو دین کون سکھاوے گا نبی پاک نے فرمایا تسی انج کریا کرو ہفتے چ ایک دن عائشہ دے حجرے چ آ جایا کرو میں تہانوں دین سکھایا کراں گا اچھا سوچو کیسا منظر ہوے گا گلی ہوے مدینے دی ویڑا ہوئے معاشہ صدیقہ دا اے محفل میناد ہوئے عورتاں دی اے خصوصی خطاب ہوئے امام الانبیاء دا میرے نبی تقریر کرنی ہفتے چ ایک دن عورتاں نو تقریر سنانی ایک دن تقریر کر دیا میرے نبی نے فرمایا حضور نے فرمایا سنو بھائی بیبیو جس عورت دے 3 بچے نابالغ فوت ہو جاون انہاں بچیاں دی شفاعت نال اللہ ماپیاں دے گناہ معاف کر کے انہاں ماپیاں نو جنت دے گا اچھا دنیا دار دا پتر شفاعت کر سکتا ہے تے آمینہ دا پتر نہیں کر سکتا ایک عورت اٹھ کے کھلوگے ترد کر دیا کملی والے جدے 2 ٹر جان رحمت موجے چاہوے فرمایا چلو بھی جنتی او پچھو ایک عورت بول کے عرض کر لیا کملی والے تے جدہ 1 ٹر گیا فرمایا او بھی جنتی عورتہ بڑیاں راضی خوشی ٹر گئی تھوڑی دیر دے بعد کملی والے حجرے دی اندر آئے اما عائشہ نکرے بیٹھ کے پیاں روندیاں ادھر اما عائشہ دی اولاد کوئی نہیں نبی کریم نے فرمایا عائشہ رونی کیوں ہے عرض کر دیا کملی والے آؤ جدہ 1 ٹر جائے جنتی ہے جدہ 2 ٹر جانا جنتی ہے جدہ 3 ٹر جانا جنتی ہے سنے آج دا ہوئی کوئی نہ میرے نبی دی آنکھاں دے اتھرو آ گئے فرمایا عائشہ رونا جدہ کوئی نہ آوے دا میں جو بن کے آیا جدہ کوئی نہ ہوئے میں جو آؤ دا بن کے آیا مقدرات ناز نہ میں ہمیشہ مثال دینا کسے فروٹ والی دکان تے کھلو جائے کدے کو گا کے دیکھا جی انجھ دا بھی جڑا دکان دا نو آکے پیسے پورے لے لو تو ہاڑی دکان تے جنہ گلیا سڑیا فروٹ او منو دے دیو ہرگز نہیں اسی تے 10 درجن کیلے خریدی وچ 1 گلیا کیلا دکاندار دے دے اسی او کیلا بھی دکاندار نو واپس کر کے کہنے میں پیسے پورے دیتے نے سودا کرا لینا یار تو ہوتے میں 10 درجن کیلیاں چک گلیا کیلا قبول نہ او دی رحمت تو صدقے نہ جاما جنہیں سارے گلے سڑے چولی پالے تے آکھیا گندے بندے مینوں دے میں کرم دی نگاہ کر کے انہاں نو انج دا بنا دیواں گا کہ نبی بھی انہاں چ شامل ہوندیاں دعاواں کریا کرن اتھے موسیٰ ورگے نبی کہہ لے اللہم اجعلنی من امت محمد یا اللہ من محمد امتی بنا دے
اسا کو دعا کیتی نہیں نا پھر میلاد نہ منائیے اس نبی دا سان دعا بھی نہیں کیتی انہیں پھر بھی غلامی چی رکھے نبی تے دعاواں کرن محمد امتی بنا دے شایاں قبول کر لیا کیوں نہ اسی اس مصطفیٰ دا میلاد منائیے کون ہے دیوالی جدو سجدے جو سر اٹھانا نہ تے عرض کرنی یا اللہ میرے اندر کی بنے گا اللہ فرمائے گا جڑے تیرے نے نہ سونے انہوں نے جنت چلے اچھا کئیاں تے انجی چلے جانے نا عملہ نے بل بے کہ دو نے فرمائے تو بھی چل ایک مٹھی جی حدیث پاک میں نے یاد آگئی سنا دے وہاں چلو پھر کدے صحیح نہیں توڑا دل کر رہا تھے میں نے پتہ ہے ہون کیپیسٹی ختم ہوگی سبحان اللہ کہنے والے ہیں جیڑا سبحان اللہ کہندہ ہاتھ بھی چکے میں نے پتہ لگے حضور دے جاگ دے غلامہ چھو بیٹھا ایک دن حضرت انس بن مالک حضور کو لائے تھے عرض کی تھی یا رسول اللہ ماشاءاللہ اتنا بڑا میدان ہوئے گا ساریاں امتاں کٹھیاں ہوگی اتنی دنیا ہوئے گی اتنی خلقت ہوئے گی نبی پاک نے فرمایا 120 صفحہ ہونے گی ساریاں امتاں دیا مشرق تو لے کے مغرب تک ایک قطار ہوئے گی جو سبحان اللہ کیا جی 120 صفحہ ہونے گی سارے دیا نبی پاک نے فرمایا بھی جو 80 محمد غلامہ دیا ہونے گی 120 سارے دیا تے بچوں 80 کملی والے دے غلامہ دیا حضرت انس نے عرض کی تھی انہا رش ہوئے گا کملی والے تے میں تو انہوں کتھے ڈھونڈاں گا حضور نے میدان ماشا چ اپنا ایڈریس کی دیتا سناوا نبی پاک نے فرمایا انس انج کری جے ماشاءاللہ میدان چ تیرا مینوں ویکھن نوں جی کرے نا تے حوض کوثر تے آ جاویں حضور اوتھے کی کر دے وگے حضور نے فرمایا امت نوں پیاس بڑی لگی ہوے گی تے میں پیالے بھر کے نا اچھا بولو دعا کریا کرو یا اللہ قیامت نو حضور دے ہتھوں حوض کوثر پلا دے انی پیاس دے وچ اے ہتھوں مصطفیٰ دے حوض کوثر تک جام مل جاوے جن ایک گھٹ پی لینا انہوں قیامت تو بعد کدے پیاس نہیں لگنی نبی پاک نے فرمایا حوض کوثر دے کنارے جویں آسمان تے ستارے جو پیالے پے ہون گے تے میں بھر کے امتیاں دے غلاماں نوں پلاندا حضور نے فرمایا اوتھے آ جائیں حضرت انس عرض کی تھی جی اوتھے نہ ملے قصہ بڑا کر دیتا نبی دے صحابہ ساڈا جیڑا سوال ساڈے ذہن چ 1500 سال بعد ہونا سی انہاں اوتھے ہی پوچھ لے آکھیا جی اوتھے نہ ملے نبی کریم نے فرمایا پھر انج کری پل صراط تے آ جائے پل صراط بال نالو باریک تے تلوار تے بلیڈ نالو بھی تیز پل ہوے گا جڑا قیامت نو دوزخ دے اوپر رکھیا جاوے گا علماء فرماتے نے 500 سال دا رستہ ہے اللہ فرمائے گا سارے گزرو نیک بھی تے بد تے گناہگار بھی گزرو نیک تے انج گزر جاون کہ جویں اکھ جھپک دی نا اتنی دیر چ نیک 500 سال دا سفر کر کے سامنے جنت تے نیچے دوزخ وہ جنت چ چلے جاون گے تے گناہگار کٹ کے دوزخ چ ڈگ دے حضور نے فرمایا پل صراط تے آ جائیں حضور اوتھے کی کر دے ہوگے حضور فرمایا جدو غلام ڈول جان گے تے میں عرض کر دینے جی اوتھے بھی ملاقات نہ ہوئی لطف لیا جائے میرے آقا علیہ السلام نے فرمایا جی کری حوض کوثر تے آویں اوتھے نہ ہویا تے پل صراط تے آ جائیں یا رسول اللہ جے اوتھے نہ ملاقات ہوئی فرمایا میزان دی ترکڑی تے آ جائیں او جتھے عمل تولے جاندے ہون گے اوتھے جدے عمل گناہ زیادہ تے نیکیاں تھوڑیاں ہون گیاں نا میں انہاں دے ذرا عمل برابر کرا کے تے اچھا یہ تو ہوگی حدیث پاک دا مفہوم مگر یہ تو وچوں ثابت کی ہویا نوجوانوں پتہ چلیا میرے نبی معاشر دے میدان ایک جگہ نہیں ہونگے سرکار نے فرمایا میں پرشیران کو لے آواں گا یا میں حوض کوثر کو لے آواں گا یا میزان دے آواں گا پتہ چلیا نبی نے ایک جگہ نہیں ہونا میرے نبی نے پرشیران وال جانا آواز ہوندی ہوے گی یا رسول اللہ میں ڈگ چلیا میرے نبی نے سارا دے کے پار گزارنا ہے ادھنوں آباد ہونی ہے یا رسول اللہ
پیاسا مر چلیا جائے نبی کریم نے ادھر دوڑ کے جام پلانا ہے ادھروں آواز ہونی ہے یا رسول اللہ میرے گناہ بہتے ہو گئے جائے نبی کریم نے دوڑ کے عمل برابر کرانے اور سنیوں پتہ لگیا دنیا تے محمد محمد نہیں پیوں دی اوتھے بھی ہر پاسے محمد محمد نہیں اوتھے بھی میرے نبی دے نام دے چرچے ہوندے ہر پاسے حضور دے نام دے ٹھنکے بجدے ہوندے کوئی ادھروں پکاردا ہوئے گا کوئی ادھروں پکاردا ہوئے گا کوئی ادھروں پکاردا ہوئے گا میرے آقا کدے ادھر کدے ادھر امتیاں نو بچا دے حضور نے فرمانا یا رسول اللہ یا اللہ میرے غلام اللہ فرمانا جڑے تواڈے نے جنت چلا جو حضور دوزخ دے دروازے تے آواز یار سچی دسو نوجوانوں او دوزخ رہ جاوے گی جتھے کملی والا آئے گا آسان پنجابی سیال کوٹی زبان چرز کرا میرے نبی فرمانا تو ملاد تے فیصلہ بازی گلی چ ساری رات بیٹھا رہے جی یا رسول اللہ چل جنت تو دروشری پڑھتا سے جی یا رسول اللہ چل جنت تو کسے ولی دی گستاخی تے نہیں کدے کی تھی کدے نہیں یا رسول اللہ چل جنت تو گیار شری جی کھاندہ بھی سانتے پکاندہ بھی چل اور سوکھا کر دے ماں فقط اشارے سے سب کی نجات ہوتی رہی ہو کے رہی تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی جو شب کو کہہ دیا دن تو دن نکل آیا جو دن کو کہہ دیا شب تو رات ہو کے رہی جو میرے نبی اشارہ کرنا ہے چل بلا تشبیح کہہ رہا اینج اے نہ سمجھا جے اینج او ہو رہے کینج ہاں اے نہ سمجھا جے اینج ایتھے تے کوئی مثل نہ ڈولن دے بھائی کوئی مثل نہ ڈولن دے چپ کر میرے علی ایتھے جانیں بولن دے اب مت کوئی سمجھے ہو رہے انج ایک دن حضور دے صحابی نا حضور دے صحابی اپنا ہاتھ اگے کر کے اشارہ کیتا تے آکھیا حضور نے انج کیتا تے باج ہاتھ پیچھے کر کے فرماندے نے انج نہ سمجھو انج کیتا وہ تے حضور دا ہاتھ سی نا میرا ہاتھ کوئی نبی دے ہاتھ ورگا ایویں اڈیاں چک چک کہندے میں نبی ورگا یار تسی سویرے جامعہ مدرسہ دے اندر حضور قبلہ عالم حضرت شیخ الحدیث والقرآن حضرت مفتی محمد امین صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے مدرسے بچہ داخل کراؤ تے آنکھو کاری صاحب نے میرے بچے نو قرآن ناظرہ پڑھا دیو تو صبح تو اڈا دل کرے میں جا کے دیکھا میرا بچہ کی پہ پڑھ دیتے کاری صاحب بچے نو پڑھا دیو من بیٹا پڑھ الف زبر آ الف زبر با اب ہیجے کرنا پنجابی چکندرے جوڑ توڑ کر کے پڑھنا جوڑا نال پڑھنا کاری صاحب بچے نو پوچھن بیٹا پڑھ الف زبر با اب الف زیر با اب الف پیش با اوب تے توانو زین جو خیال آوے میں تے بچے نو قرآن پڑھان لے آیا ساں تے کاری صاحب نو تے قرآن آؤں ہی نہیں اے تے آپ جوڑا نال پہ پڑھ دے چلو اور سوکھا کر لیں کو گونگا بندہ ہوئے جڑا بول نہ سکے تے سن نہ سکے تے او اشارے نہ کسے بندے نہ گلہ کرے تے جڑا ٹھیک ہے بندہ سنتا بھی ہے بولتا بھی او بھی گونگے نال اشارے چی گلہ کرے تے دور ہوئے کہ بندہ سمجھے دوویں گونگے نہیں سمجھے اور سوکھا کر لو اور ماں نے بچے نو سویرے سویرے تھپڑ مار دیتا تے بچہ بڑا لاڈلا سی اور روندا روندا بیٹھ دے نیچے جا کے چھپ گئے تے روئی جاوے سارا دن روندا رہا ماں بڑے ترلے کیتے بچہ بیٹھ دے نیچے نکلے نہ روے کہ میں ایڈا لاڈلا میں نے تھپڑ کیوں مارے شام ہوئی تے باپ نے پوچھا بیٹا کتھے وے ماں کیا تھپڑ ماریا تو او بیٹھ دے نیچے جا کے رو رہا باپ نیواں ہو کے نا تے بیٹھ دے نیچے جا کے بچے نو نکالن واسطے دیا تے بچہ بنو وے کے ہاس پیا تے کہندا توانو بھی امی نے مارے
بچے نو ماں نے ماریا پر باپ بچے نو نکالن واسطے گیا ہے، انہوں امی نے نہیں ماریا۔ گونگے نو تے اشارے دی لوڑ ہے پر جڑا ٹھیک ہے انہوں اشارے دی لوڑ نہیں، وہ گونگے واسطے اشارے پہ کر دے۔ استاد نو جوڑاں دی لوڑ نہیں، وہ شاگرد واسطے جوڑ پہ کر دے۔ نبی نو کھاندا پیندا ٹردا شادی کردا ویکھ کے کہ میرے اپنے ورگا نہ سمجھی، نبی نو کھان پین دی لوڑ نہیں، جے نبی کھاندے پیندے نا تینوں کون دسے حرام کیے حلال۔ ایویں نبی نو فرشتے ٹردا ویکھ کے اپنے ورگا سمجھن والیا کدی انہوں سنے جوڑیا عرشاں تے بھی پھردا ویکھیا کر مت نبی دے اشارے تے نبی دی گلاں سمجھ کے آکھے ہو رہے میرے ورگے نہیں ایتھے کوئی مثل نہ ڈھونڈ۔ انج میرے نبی اشارہ کرنا نا میرے نبی نے تے حضور نے فرمانا چل ایتھے آل حضرت کو بڑی محبت دی گل لکھی، او سن لو تے پھر حضرت داعیہ قلبی والے واقعہ سن لو تے پھر اجازت۔ انج اشارہ کرنا ہے، لوگا گناہگاراں دوزخ چ نکل کے جنت وال دوڑ کے چھلانگا مار دے جانا نا جنت وال۔ اعلی حضرت فرما دے نے راہ وچ نیک کھلوتے ہون گے جنہاں گناہ کیتے ہی نہیں، گناہگار جدو چھلانگا مار کے دوزخ چ نکل کے جنت وال جان گے، راہ وچ نیک کھلوتے نے انہاں جدوں ویکھنا جو کملی والا گناہگاراں نال اینا پیار کری جاندا ہے، او نیکاں نے گناہگاراں نال پھڑ کے کہنا ہے بیلیا دو چار گناہ ادھارے دیویں نبی محمد دی شفاعت لانی۔ دو چار گناہ ادھارے دیا جیسا بھی محمد دی شفاعت لانی ہے، کیونکہ شفاعت ہے ہی گناہگاراں واسطے، موج نہیں لگ جانی گناہگاراں دی۔ جدو میرے نبی نے قیامت نو گناہگاراں دی شفاعت کر کے جنت جنات لے کے جانا ہے۔ گرامی قدر حضرات، سانو نہ عملاں تے مان، نہ روزیاں تے مان، نہ حج زکاتاں تے نمازاں تے مان ہے، سنی ماما دے پتراں نو اکو ایمان ہے۔ جدو فرشتے نے پوچھنا کی لے کے آیا تے آکھنا کملی والے اکو ایمان ہے کہ تیرے، بس ایک ایمان تے آیا کہ تیرے ہاں تے حضور دے جڑے ہونے نے۔ میرے نبی نے فرمایا ہر نبی نے اللہ کو کچھ نہ کچھ منگیا تے میں اپنی دعا ادھار رکھی ہے۔ حضور نے فرمانا میں قیامت نو کرنی ہے تے اللہ فرمانا سنیا راضی کہ میں حضور فرمایا میں انہیں دیر راضی ہونا ہی نہیں جب تک میرا ایک امتی بھی جنت چوار رہا، میں نہیں راضی ہونا ادو راضی ہوں گا جدو سارے جنت چلے جاون گے۔ آئی میرے نبی دی شفاعت انہیں مقام محمود کیا جانا ہے۔ ادھر تے بڑی مفصل گفتگو ہو سکتی، پھر کدے عرض کرا گے حضرت داعیہ قلبی والا واقعہ سنا دے، میں سنا دے آخری بندے تک سارے سبحان اللہ بولو۔ گزشتہ دو جمعے پہلے میں بیٹی دی شان وچ مکمل جمعۃ المبارک دا خطبہ دیتا۔ کیوں میاں والی دا نوجوان جنہیں اپنی بیٹی نو 5 دن دی بیٹی نو 7 دن دی بیٹی نو 5 گولیاں مار کے قتل کر صرف اس وجہ تو کہ بیٹا پیدا کیوں نہیں ہو رہا۔ تو میرے ذہن چ خیال آیا کہ دا مطلب دور جاہلیت والی اس جاہلیت آج بھی ذہن کے اندر موجود ہے۔ بیٹی دی شان وچ جمعۃ المبارک دا خطبہ عرض کیتا۔ نوجوانوں نبی کریم علیہ السلام ایک دن عمرہ کرن مدینہ تو مکے آئے تھے، صحابہ کے بار والوں اجازت ملی کافرہ والوں کے 3 دن تسی مسلمان مکے رہ سکتے، صحابہ تے نبی پاک عمرہ کر کے 3 دن مکے گزار کے حضور مدینے وال ٹورے تھے۔ تو چھوٹی جی بچی آ کے نا میرے نبی نے جب مار لے، تو بچی کہندی ہے مینوں مدینے نال لے جاؤ جی میرا مکے کوئی نہیں۔ نبی پاک نے بچی والے بیکھا تے حضور رون لگ پہ، کیونکہ بچی میرے نبی دے چاچا حضرت سیدنا امیر حمزہ سید الشہداء رضی اللہ تعالی عنہ دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالی چھوٹی جی بچی۔ حضور اس بچی کو شفقت کر کے پیار کر کے میرے نبی نے فرمایا صحابہ کون اس بچی نو پالے گا؟ مولا علی اٹھ کے کھڑے ہو گئے تے عرض کیتی یا رسول اللہ میں پالاں گا۔ حضور نے فرمایا کیڑے رشتے نال؟ عرض کیتی سونیا جے تواڈے چاچے دی دھی ہے تے میرے بھی چاچے دی دھی ہے۔ حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو گئے، عرض کیتی یا رسول اللہ میں پالاں گا۔ فرمایا کیڑے رشتے نال؟ عرض کیتی سونا میرے بھی چاچے دی بیٹی ہے، میری بہن لگتی ہے۔
تے دوسرا رشتہ میرا اس بچی دے نال ہے کہ اس بچی دی خالہ میری بیوی میرا دے نال ڈبل رشتہ ہے۔ حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے، عرض کی تھی یا رسول اللہ بچی میں دے جو میں پالاں گا، فرمایا کیڑے رشتے نال؟ عرض کی تھی مدینے جدو تساں بھائی صحابہ نو بنایا سی تے حضرت امیر حمزہ سرکار نو میرا بھائی بنایا سی، یہ میری بھتیجی لگ دی۔ نبی پاک نے فرمایا جعفر تیار بچی نو تسی لے جاؤ کیونکہ خالہ دا حق ماں دے بعد سب تو زیادہ ہوندا ہے۔ فیصلہ آباد والے مکھے نہ چانا میرا نبی نہیں آیا تے بچی پیدا ہو دی ہے، کوئی کہندا میں ماراں گا، کوئی کہندا میں ماراں گا، کوئی کہندا نو میں ماراں گا، تیرے آؤں تو صدقے جاواں تو آیا، کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا، میں تیرے آمد تو صدقے جاواں۔ تیاں دی لاج رکھ لی میرے نبی نے، قدر دس دیتی میرے نبی نے بیٹیاں نے۔ کون ہے دیوالی مدینہ دی گلی چ جا رہے تھے، سونا جا نوجوان ملیا جدا نام دہیا قلبی ہے۔ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرما دے اتنا حسین ہے کہ اپنے چہرے تے نقاب رکھا کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرما دے کہ اتنا حسین ہے کہ عورتاں دربار دے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیکدیاں کلو گزرے تے ویکھ لے کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا۔ رات نو نبی کریم نے سجدے چودے دواستے دعا کی تھی اللہم مرزق لسلام دحیت قلبی، عرض کی تھی یا اللہ انڈا سونا بنائی تو دوزخی چا ساڑا لی بنایا، انہوں میرے غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے۔ رات نو دعا کی تھی صبح دحیت قلبی رونتا ہی میرے نبی دے قدمہ چاگے تھے آکے عرض کر دینے مدینہ طیبہ دے قریب تے نواح دے در میرا گاؤں ہے، 700 افراد قبیلے دا سردار او پیغام سننا ہے جڑا اللہ نے توہانوں دے کے بھیجے۔ نبی پاک نے فرمایا او وحدہ لا شریک ہے جو میں او دا آخری نبی۔ دحیہ قلبی عرض کی تھی کلمہ تے پڑھ لما پر گناہ یہ نہ کی تے اللہ نے معافی نہیں کر۔ فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب نو کچھ نہیں کہندا۔ دحیہ قلبی کلمہ پڑھیا تو روئی جا رہے، حضور فرمایا ہن کیوں رونا؟ عرض کی تھی سید العالمین اجے بھی کو گناہ یاد تیرے رب نے او نہیں معاف کرنا، فرمایا او بھی سنا۔ عرض کی تھی بس قبیلے دا سرداراں کے بیٹا پیدا ہوئے تے اسی پال لینے آتے، بیٹی پیدا ہوئے تے زندہ ہی درگور تے دفن کر دینے۔ میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آنا۔ نبی کریم زاروں کی دار رو پہ، آج بھی کئی ظالم ایسے نے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جاوانا آکے کندرے بڑا افسوس ہوا تو ہڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی۔ اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی، فرشتے مبارکہ دینا ایسا۔ اللہ نے قرآن مجید فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں۔ رب نے قرآن وچ بیٹیاں دا ذکر پہلے کیتا تے پتراں دا ذکر بعد وچ کیتا۔ سورۃ التکویر دے اندر اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ اللہ فرماتا قیامت نو بچیاں اپنے باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا میں نو کیوں ماریا سی؟ وہ بچی پوچھے گی نا میاں والدی پاپا میں نو کیوں ماریا؟ اس دن باپ کو کوئی جواب نہیں ہوا۔ جبریل آکے عرض کی یا رسول اللہ تسی نہ روو تے اللہ فرماتے نو کہہ دیو پچھلیاں دی معافی لے تو آج تیرے مصطفیٰ تے گئے معافی مل گئی۔ دہیہ پھر رو رہے، حضور فرما ہن کیوں رونا؟ عرض کی تھی سونا جب یہ کو گناہ یاد رب نے او نہیں معاف کرنا، فرما او بھی سنا۔ عرض کی تھی میرے گھر بچے دی ولادت دا ویلا تے میں ہندوستان دی دور دراز کے ملک کے کئی سال لی تجارت لی جا رہا۔ بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پالنی تے بیٹی ہوئی تے زندہ دفن کرا دے۔ یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آکے جدو دروازہ کھڑکایا، ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے؟ اولاداں والے نہ تیاں نو پیواں تے بڑے مان ہوتے۔ کدے غور کیتا جو بھائی اپنی بہن چھڑک مار دے نا تے وڈیرا جب باپ تڑپ کے کہندا خبردار میری دینوں کو چھڑک نہ مارے، یہ تہاڈا کچھ نہیں کھاندے یا دا پیو اج جیوندا ہے۔
عید آوے گی تے ویکھ لیا جے بھابیاں کو ڈردیاں ویراں کو جوڑے بھی نہیں مانگدیاں بڈھے باپ کو مانگدیاں کیونکہ انہاں نوں پتہ ہوندا ویر انکار کر لیندے نے باپ دھیاں نوں کدے انکار نہیں کردے او بیٹی انہوں خورے کنا کو مان سی اپنے باپ تے کہ ابو آون کے کپڑے لے کے آون گے ابو آون کے کھلونے لے کے آون گے جنہیں باپ اجے ویکھے نہیں جدوں تہی عقل بھی پوچھا نا تو کون ہے انہیں اپنا نام نہیں دسیا کہنے لگی میں اپنے ابو دی بیٹی بابا دی بیٹی میں اس گھر دے مالک دی بیٹی عرض کی سونیا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک عرض کی کملی والا میں نہ آکھیا بچی نے میریاں لتاں نوں جفا مار لے آؤ رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کیتی سونیا بچی نوں تھکا ماریا اپنی بیوی نوں پوچھیا کون ہے او دی ماں نے ہتھ جوڑ لے کہن لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جانے عرض کیتی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے میرے خون نے کھولا مارے آؤ ایڈی پیاری بچی سینے لا لواں پھر خیال آیا لوگاں نے آکھنا ہے ساڑیاں دفن کردہ رہا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی عرض کی کملی والا میں بیوی نو اکیلوں تیار کر دفن کرے آوائی کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے عرض کی سونے دی ماں نے قدم پھڑ لے یہ کہن لگی دایا مرینا یہ دی ماں مر جائے گی تیری بیٹی اپنی ماں دی جانے عرض کی تھی کملی والا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہے آؤ وہ بیٹی راج میں رہوں چم دی ہے مینوں پیار کر دی ہے نہ لکھن دیے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کی تھی سونیا میں بچی نل بول دئی نہیں بچی کہن لگی بابا آگے ہیں کھلونے لے دیں بابا نمیں جوڑے لے دیں کدے نون کے نہیں گئی سوچیا سی بابا یون کے نال کے جاواں گی آجا بابا نون کے چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دئی نہیں کملی والی جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پلا دیئے نالے کندی چھمیں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دئی نہیں او دیاں والے اج بھی ادھی رات ویلے باپ گھرے آوے پتر سو جاندے نے اج بھی دھیاں پیواں دیاں راواں اڈیک دیاں نے اج بھی باپ گھرے آوے کوئی نصیباں والا باپ دے سینے لگے دائے اج بھی دھیاں پیواں نے جفے مار لیندیاں نے عرض کیتی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر جو تھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے آتی جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھدی رہی آؤ تے بابا مرینا جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواں بابا مرینا میں جوڑے بھی نہیں مانگدی بابا مرینا میں کھلونے نہیں مانگدی بابا مرینا میں نانکے بھی نہیں جانا عرض کی تھی سونیا میں مٹی پھندہ رہا او بابا بابا کر دی رہی کملی والی میری راتوں دی نیند مک گئی میرے دن دا آرام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کرنا چودیاں بابا بابا دیاں بازائیں دیاں عرض کی تھی سونیا نے نکے نکے ہاتھ جوڑے نے
رو کے کہنے لگی بابا یہ بھی نہیں کہندی ماری نہ تیری بیٹیاں مار جاؤ پر جاندی بار دس جاؤ میرا قصور کی عرض کی تھی سونے ترس نہ آیا میں مٹی پاندہ رونے آؤ سماؤن بل بیکھے آؤ کہنے لگی نیلی چھپ والے انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں میں سنیا تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہنے لگی بے آنا والے آ ذرا جلدی آ جا دیاں مر چلیاں عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک درے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے ہیں کسے آکے دائیا چھپ کر جاؤ کیوں پیا نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دائیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں ڈی کہیں کر دی ٹر گئی دوسری باری سنائی میرے آقا فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے سید عالم نے فرمایا سنو جڑے بیٹی اٹل پیار نہیں کر میرے آقا فرمایا جنہوں رب دو بیٹیاں دے بیٹی قدیج فرمایا تین بیٹیاں ایک جو فرمایا دو بہنہ دے یعنی جدے تے بہنہ بیٹیاں دی ذمہ داری آ جائے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہنہ پیار کر کے انہوں کپال کے جوان کر کے انہوں شادی کرے فرمایا قیامت انہوں جنت چ محمد دے اینا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیانوں بھی عزتہ ملیاں بھر گئے کسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت باپ جنت دا دروازہ بیوی جنتی ساتھی تے بیٹیاں تے بہنہ جنتی راہداری تے ٹکٹاں بن گئی بس جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیانوں بھی